بسم اللہ الرحمن الرحیم پنجابی صوفی رنگ چینل تے آن والے سارے قدرداناں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ سارے دوستاں دا بہت بہت شکریہ کہ انہوں نے ساڈے اس سلسلے جڑا کہ اسی ٹیلی فون کر کے کسی بھی فوک گلوکار دے کولوں کو کلام سننے ہاں انہوں بہت سراہیا ہے، خصوصاً محمد عباس گھمن آف رانا بہرام دی آواز نو بہت پسند کیتا ہے۔ اج اسی ایک باری پھر انہوں نے کال ملائیے تے آؤ اسی انہوں کو پوچھنے ہاں کہ اج وہ سانو کی سنا رہے ہیں۔ جی محمد عباس گھمن صاحب، اج تسی ساڈے سنن والےاں نو کی سنا رہے ہو؟ آج جناب میں انہاں صاحباں دی خدمت وچ ایک چھوٹا جہا واقعہ مائی چودھن دا شہر مکے دے وچ نعوذ باللہ ایک ایسا جادوگر آ گیا ہے جی جی جیڑا انہوں ویندا ہے، جیڑا انہوں ملدا ہے او دا ہی ہو جاندا ہے تے لوگ اپنا مذہب جیڑا دین یا اپنا جیڑا ہے کسی دا مذہب وہ چھڈ دیندے لوگ تے او دے مگر لگ جاندے۔ جی جی تے مائی اس ڈر تو اپنا ڈیرا بدلا لیا ہاں ہاں تے او باہروں شہروں باہر اپنی گٹھڑی چوک کے پہ جاندی ہے تے سرکار او دی کس طرح مدد کر دینے تے مائی کی انہاں نال سوال کر دی، سرکار کی جواب دیندے انہاں دی آپس وچ چند گلاں۔ پہلا ایک شعر میں عرض کراں دا جی شعر انجے آ کے سپندار فنا اندر واہ آکے سپندار فنا اندر تے چرخے چنگ چنگیریاں اے چا گئیاں او مکھ جلنا رکھیاں وہی پکھ لینی او پہن کے رنگ بٹا گئی۔ کیا بات ہے۔ تے عملہ والیاں بیٹھیاں اے گود اندر تے چوڑے والیاں پیر اے کھسکا گئیاں او تے کجیاں او دائم سونیاں نے جھیڑیاں سونے محمد نو اے پا گئیاں۔ سبحان اللہ، بے شک۔ آدھے شاعر لکھتا ہے جی ایک یہودن اے مائی دے دل واہ ایک یہودن اے مائی دے دل بھائی لوکاں نے شک پایا آکھن شہر او مکے دے وچ نعوذ باللہ ایک نواں جادوگر آیا۔ مائی بچاری او یہ گل سن کے تے بستر سر تے اے چایا جیڑے رہوں بھائی اس مائی نے سی لندنا تے پاک نبی بھی اس تھائیں آیا۔ ویخ ضعیفہ پاک نبی نے بستر سر تے چایا بجھیڑے تھاں اس مائی نے سی جانا تے آپ نے اتھے ہی توڑے پہنچایا۔ کیا بات، رخصت ویلے مائی بچاری رخصت ویلے
او مائی بچاری تے اے کچھ بول سنایا بے بچہ میں صدقے تیرے تے کسے ماں چنگی دائیں تو جا لوکی کہندے نے بھائی شہر مکے وچ نعوذ باللہ ایک نواں جادوگر آیا میں تے بچہ اوے اس دے ڈر تھی تے ڈیرا چاہو بدلا وے بچہ او تمہیں بچ کے روندی تے میں تے اپنا آپ بچایا میں تے بچا اوے اس دے ڈر اے بستر سر تے اے چارا پاک نبی لے اوے گل سن کے تے سخن اگوں فرمایا آکھ چاہے مائی بھائی کوئی کچھ بھی آکے تے میں تے رہبر بن کے آیا چاہے مائی کوئی کچھ بھی آکھے کہ میں تیرے رہبر بن کے آیا ہاں پیغمبر اے سچا رب دا بھائی لوکاں جادوگر بنایا سن کے اے مائیو یہودن تے قدمی سیس نوایا آندی معاف کریو تقصیر رسولہ تے میں کی تتی ظلم کمایا باؤں پکڑ ضعیفہ تائیں باؤں پکڑ ضعیفہ تائیں تے پاک نبی نے اٹھایا آکھیا جا مائی اے تینوں اللہ بخش تے تو تے ڈیرا جنتی لایا جی تو تے ڈیرا لایا